اب سب سوشل میڈیا پر دیکھیے ایک اور اسپیشل رپورٹ۔ السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا میزبان حکیم محمد اعظم، آپ دیکھ رہے ہیں حق سچ یوٹیوب چینل۔ ناظرین، اس ٹائم ہم ڈسٹرکٹ گجرات کے مشہور قصبہ رندھیر میں موجود ہیں۔ یہاں میرے ساتھ رندھیر کی بہت ہی پیاری شخصیت میاں خضر اعجاز صاحب تشریف فرما ہیں۔ یہ ہمارے حق سچ یوٹیوب چینل پر کچھ اپنے خیالات کا اظہار کرنا چاہتے ہیں۔ میں مائک ابھی میاں خضر اعجاز صاحب کے حوالے کرتا ہوں۔ جی میاں صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، ایاک نعبد و ایاک نستعین۔ میں سب سے پہلے چیف ایڈیٹر حکیم محمد اعظم صاحب حق سچ یوٹیوب چینل دا بے حد مشکور ہاں، جنہوں نے اپنا قیمتی ٹائم کڈ کے تے سانو اپنے چینل تے بولن دا موقع دیتا ہے۔ دوسری گل میں یہ کرنی ہے، میاں محمد خان صاحب، آف نور جمال، انہاں نو کچھ لوگ پیار نال کنگ آف پنجاب بھی کہندے نے۔ میاں صاحب نے اپنے پچھلے ٹائم دے وچ بہت ہی اچھے کام کیتے نے، اللہ تعالیٰ انہاں اچھے کماں دا میاں صاحب نو اجر عظیم عطا فرمان۔ تے گزشتہ روز ساڈا ڈنگا خورد دے وچ جڑا انہاں نے راضی نامہ کرا کے، انہاں نے تے انہاں دی ساری ٹیم نے، اس ٹیم دے وچ سابق نائب ناظم میاں محمد گیاس صاحب رندھیر تھی وہ شامل نے، چوری شکیل نمبردار صاحب ڈنگا خورد دا فل تامن رہا اس راضی نامے دے وچ۔ تے میاں صاحب دا ایک ہی منشور ہے، میاں صاحب دی کوئی حلقہ بندی نہیں، میاں صاحب نو اپنے حلقے دے وچ سارے سیاسی راضی نامے دی بھی کوشش کرن دے، اپنے حلقے دے وچ کم کرن دی بھی کوشش کرن دے۔ میاں محمد خان صاحب دا میں یہ دیکھا ہے کہ اے اپنے حلقے دی باہر بھی جتھے راضی نامہ ہوئے، جتھے کوئی انہاں نو بلاوے، جتھے انہاں دی ضرورت ہوئے، دن ہوئے جاں رات ہوئے، میاں محمد خان صاحب اپنی پوری ٹیم دے نال اتھے حاضر ہوندے نے، اس مسئلے تے ڈسکس کردے نے تے اونوں اودے انجام تے پہنچاندے نے۔ اللہ تعالیٰ انہاں دی اس نیک کوشش نو قبول کرے تے انہاں دی ساری ٹیم نو، اللہ تعالیٰ ہمت دے، صحت دے، تندرستی دے۔ تے جناب، میں ایک بار دوبارہ چیف ایڈیٹر حکیم محمد اعظم صاحب دا بڑا مشکور ہاں، جنہاں نے اپنا قیمتی ٹائم کڈ کے اتھے ندیر دے وچ آئے نے تے اپنے چینل دے اتے سانو بولن دا موقع دیتا ہے۔ حکیم صاحب بڑی مہربانی، اللہ تعالیٰ تانوں خوش رکھے، آمین سم آمین۔
حق سچ نیوز چینل، حق سچ سوشل میڈیا، جہاں سنسنی نہیں ہوگی خبریں، معلومات سے بھرپور تجزیے، وہ بھی آپ کی سنگل کلک پر۔ آج ہی وزٹ کیجیے ہمارا فیس بک پیج اور سبسکرائب کیجیے ہمارا یوٹیوب چینل۔ حقیقت سے باخبر رہیے، حق سچ یوٹیوب چینل۔